نوکری والے کاغذات اتے اگر غلام حسین لکھیا ہوئے، غلام عباس لکھیا ہوئے، علی اکبر لکھیا ہوئے، محمد قاسم لکھیا ہوئے، نوکری بندی بھی ہوئے تو نہیں دین دے کی جرمے؟ محبت امیر المومنین باہر دے ملکاں چوں ڈیپورٹ کر دیتے گئے بندے، کاروبار سیٹاں جنہاں دے جوانوں انہاں ڈیپورٹ کر دیتا گیا، یو اے ای دے اندروں ہزاراں دی تعداد وچ بندے کٹ دیتے گئے کی جرمے؟ محبت علی، علی دے شیعہ کدی بساں نو ڈک کے تے بساں تو لا کے آئی ڈی کارڈ ویکھ کے گولیاں مار دیتیاں گئیاں کہ جنہاں دے نام ہے، جنہاں دے 14 دا کوئی نام آوے انہاں مار دیو۔ آئی ڈی کارڈ تو نہ نہیں ملیا تو نہ کسی کنڈ تو کپڑا چاہو، کنڈ تے اگر کوئی زنجیر زنے، زنجیر دا داغ نظر آیا، نشان نظر آیا، مار دیتا گیا۔ میرا پورے مجمع تے کو سوال ہے، علی امام ہوئے تے ایڈی مشکل آ جاندی ہے تے جے علی باپ ہوئے۔ دشمن حیدر کرار خدا کا دشمن، دشمن رب کا نبی سے نہیں کوئی بندھن، ابن مرجانہ ہو ملجم ہو یا شمر جوشن، عرش اور فرش پہ دوزخ کا یہی ہے ایندھن، لب قرآن سے ان لوگوں پہ لعنت اتری، ان کی نسلوں میں علی سے نہ محبت اتری، لعنت اللہ علی اعدائک یا علی، لعنت اللہ علی اعدائک یا علی، اسد اللہ علی ولی اللہ۔